کر کے گل ختم کر دینا وا اس بھائی دی کنجر رہا گیا کہ خادم لگنا حسین دا خادم ہے تے چشتی حسین دا دشمن ہے. چشتی صاحب کے دران حسین دا دشمن کس نظر ہے کس نقطہ نظر دیتا تھا کیا کہ امام علی مقام علیہ خطا دی نسبت ہوئی تے لہذا وہ اعلی حضرت نے قرآن مجید دے اندر سورۃ شعراء دے اندر کی تھی حضرت ابراہیم خلیل علیہ الصلوۃ والسلام کی طرف کتے آ جائے چشتی صاحب گستاخ ہے امام علی مقام بن دینے پھر اعلی حضرت گستاخ ابراہیم خلیل اللہ بن دینے. اگر تو انہاں نے حسین دا سجن اور حسین دا نوکر آکھنا ہے پھر تو کڈ دی تیاں نو کڈ دی بہناں نو کڈ مرتبہ نو آکھا دی تیاں نو کڈ دی بہناں نو پتہ لگ رہا حسین کے خاندان کے عمل ہو رہے ہیں انہوں نے پیچھے چل کے زندگی بسر کر رہے ہیں. لہذا چشتی صاحب اگر امام المقام کے گستاخ نے تو پھر اعلی حضرت بھی گستاخ بن جان گے ابراہیم خلیل اللہ دے. اور تو حسین دا سجن آکھیا خادم لنگڑے نو وہ پیچھے زندگی بسر کر تو ترنے دی گل کیتی اور بیچ دا پھر تے میں الزامن جواب دینا وا تحقیقی جواب تینوں پھر دیواں گا. لفظ ایک عمر دے نال حکم ایک ہو جاندے نے. پھر سور دا گوشت بھی کھادا کر آپ بھی کھا اپنے پیراں نے بھی کھوا نبی نے بھی کھوا نصیرے نے بھی سارے کباب بنا کے کھوا کیونکہ الفاظ ایک عمر دے نال حکم ایک ہو جاندا ہے. کھوتی دا دودھ آپ بھی پی آدھے پیر میں بھی پلا آدھے باقی استادوں میں پلا سارے نے پلا تاکہ الفاظ ایک عمر دے نال مانا ایک ہو جاندا ہے حکم ایک ہو جاندا ہے. لہذا تینوں میں انہی کوئی گل کراں گا بندے دا پتر بن کے تمیز دے اندر رہ جا. تینوں اج تک میں ہاتھ نہیں لایا تیرے نے بڑی بڑی گلاں سنیاں نے میں سوچدا تھا کہ ہلکا ہو گیا لیکن بنیا پیا سیاں نے بن کے رکھا ہے بعد جتنے گردوارا مندر ہے اتنے رہندا ہے انہوں نے بن کے رکھا ہوا اتنے رہندا پیا ٹھیک ہے. لیکن تو جدو ہلکا ہو کے لوگوں کو ونڈن لگیا تھا پھر اسی اعلیٰ حضرت اللہ جڑا خنجر چکاں گے. تو یہ جاننا ہے کہ اللہ جل شانہ نے جے اعلیٰ حضرت کو قلم بے مثال دتا سی تے چشتی فقیر نے بھی اللہ جل شانہ نے ایک زبان خاص عطا کی ہے. تسی جان دیو اعلیٰ حضرت دا قلم چلدا سی لوگاں دی تلوار جے تلوار چلدی سی لوگاں دی تون. الحمدللہ الذی یحب الصادقین ویلعنهم الکاذبین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ وصحبہ اجمعین. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم. صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین. معزز سامعین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. بندہ ناچیز محمد یوسف علی چشتی شجابادی. چند دن قبل مجھے کلپ موصول ہوا ناقبت اندیش مولوی عبدالوحید بن چنابادی دا. وہ مولوی چند دن قبل ساڈے بزرگاں دے نال تعلق رکھدے سن. تعلق رکھن تو بعد خارجی ٹولا علیحدہ ہویا طرح طرح دیا بکواسات شروع کیتیاں ساڈے بزرگاں تے. لیکن اسی خاموش ہو گئے کہ انہاں دی کوئی حیثیت نہیں ساڈے نزدیک بولن دی. لیکن جدو انہاں سانو مجبور کیتا اسی بولن دے اوتے مجبور آئے بحمدللہ تعالی اللہ تعالی دے فضل و کرم دے نال اسی انہاں دے خلاف بولدیا رہنا ہے اور انہاں نو بولن جوگا چھڈنا ہی نہیں. اج مراتب شاہ حجروی الٹ پلٹ دا بادشاہ بنگالی بابا جیڑا ہر بیان دے اندر انتہائی جھوٹ بولدا ہے مکاری کردا ہے. آج اس دی حقیقت نو کھولاں گا اعلی حضرت دی نظر دے اندر. لیکن اس تو پہلا اس دے شاگرد دا کلپ معصوم سماعت کریے. مینوں ایک بندہ آخدا ہے اکھے جی ایک مولوی نے خادم حسین دے جنازے نو روکیا ہے کیا کیا کہ سبحان اللہ ایمان کو غالب ہو کے مرے. میں انہوں آکھیا میں کہ گل مندی مقامہ او جڑا حسین دا دشمن بن گیا انہوں خادم حسین کیویں جنازے کہہ رہے ہیں کہ میرے تو سوال ہویا کہ دسو کہ ایک لاہور دا مولوی خادم حسین رضوی دے جنازے تو اس نے روکیا ہے تہاڈا اس دے بارے کی خیال ہے؟ او انہاں نو جواب دے رہا ہے. جواب دیندے آکھدا ہے کہ دیکھیے جی جڑا حسین دا سجن ہوئے گا او خادم حسین دے جنازے تو تے نہیں روکے گا. جڑا حسین دا دشمن ہوئے گا او خادم حسین دے جنازے تو روکے گا. اس دی اتنی کوئی گل دے اوتے میں تبصرہ کرنا چاہنا کہ انہاں خبیثاں نے جس نقطہ نظر دے اوتے میرے استاد مکرم سید امام الغیرت مفتی محمد فضل احمد چشتی صاحب نو امام علی مقام رضی اللہ تعالی عنہ دا گستاخ آکھیا. وہ گل کیڑی سی کہ میرے استاد مکرم مفتی محمد فضل احمد چشتی صاحب نے امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی طرف خطا اجتہادی دی نسبت کی تھی جس دے پیش نظر انہاں کمینیاں نے امام علی مقام رضی اللہ تعالی عنہ دا گستاخ آکھیا. حالانکہ کہ خطا اجتہادی دی نسبت کرنا
ایتھے بڑے بڑے ائمہ کرام نے انبیاء علیہ الصلوۃ والسلام دی طرف خطا اجتہادی دی نسبت کیتی ہے. اگر کسی دی طرف خطا اجتہادی دی نسبت کرن دے نال بندہ گستاخ بن جاندا ہے تے پھر سب تو پہلا او ائمہ کرام انبیاء علیہ الصلوۃ والسلام دے گستاخ بن جان گے. جس اعلی حضرت عظیم البرکت دا انعام لیندے نے آکھدے نے کہ اسی اعلی حضرت دے پیروکار ہاں منن والے ہاں. میں اعلی حضرت اشا امام احمد رضا خان بریلوی رضی اللہ تعالی عنہ آپ دا گل بیان کر دینا کہ آپ نے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی طرف خطا اجتہادی دی نسبت کی تھی. اللہ جل شانہ دا قرآن مجید فرقان حمید دے اندر انہوں نے آقا دو عالم صلی اللہ علیہ وسلم دے نازل ہونے والی کتاب قرآن مجید دا ترجمہ کردے ہویا اعلی حضرت عظیم البرکت اشا امام احمد رضا خان بریلوی رضی اللہ تعالی عنہ فرماؤندے نے والذی اطمع ان یغفر لی خطیئتی یوم الدین. آپ فرماؤندے نے آپ اس آیت پاک کا ترجمہ فرما رہے ہیں اعلی حضرت. آپ فرماندے نے اور وہ جس کی مجھے آس لگی ہے تو وہی اور وہ جس کی مجھے آس لگی ہے کہ میری خطائیں قیامت کے دن بخشے گا. ان یغفر لی خطیئتی یوم الدین فرما رہے ہیں کہ میری خطائیں قیامت کے دن بخشے گا. اتنے اعلی حضرت خطیئتی دا ترجمہ فرما رہے ہیں. آپ فرما رہے ہیں کہ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام فرمان گے کہ میری خطائیں ہن خطا دی نسبت تے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی طرف تے سید اعلی حضرت کر رہے ہیں. او کتیا جا کر نسبت کرنا اجتہادی خطا دی گستاخی بن دی تے اعلی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دے گستاخ بن جان گے تے پھر اعلی حضرت دا نام بھی نہ لیا کرو کیونکہ وہ نبیاں دے گستاخ نے. نبیاں دا گستاخ تے تہاڈا امام بن گیا ہے تے جڑا امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی طرف خطا اجتہادی دی نسبت کرے وہ پھر جڑا تہاڈے نزدیک سب تو بڑا گستاخ بن گیا. تہاڈا حق تے پہلے بندا ہے جڑا انبیاء دا گستاخ ہے اس دی مخالفت کرو. پھر تہاڈا حق بندا ہے جڑا امامت دا گستاخ ہے اس دی مخالفت کرو. ہن تہاڈے نزدیک انبیاء دی گستاخی کرن والا انبیاء دا دشمن وہ تے تہاڈے نزدیک گستاخ نہیں لیکن اہل بیت اکرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دی گستاخی کرن والا تہاڈے نزدیک گستاخ ہے. یہی تے رافضیت ہے اور کیڑی شے دا نام رافضیت ہے. اگے تو آکھنا ہے خادم حسین نو خادم حسین لنگڑا جڑا سور دنیا تو چلا گیا ہے الیکشن دے اندر آیا ہے. اعلی حضرت عظیم البرکت شاہ امام احمد رضا خان بریلوی رضی اللہ تعالی عنہ الیکشن نو حرام آکھدے رہنے اور فتاوا بریلوی شریف والے مانی اس الیکشن نو اسلام کچھ آکھیا اسلام نو مٹاون والا آکھیا کتیا ہو تو مینوں دسنا ہی تو آکھیا کہ خادم لنگڑے دا نا کہ او ہے حسین دا خادم. چشتی صاحب نو تو آکھیا او ہے حسین دا دشمن. میں تینوں اے آکھنا وا کہ جیڑا کم کردا رہیا ہے خادم لنگڑا کہ انہیں سید زاجہ نے کھڑا کیتا الیکشن دے اندر اگر او ہے حسین دا خادم تے پھر بھی تو اون دے کم کر. تسیں بھی آدے لے آؤ تھیا بہنا آدے مرتبان ڈڈے نو آکھ او بھی آدے تھیا بہنا کر کے باہر لے آوے تاکہ حسین دے خادم والا کام تے ہو جاوے پتہ تے لگ جاوے کہ دنیا تے حسین دے خادم آ گئے نے. اور تیرا پھر حق بندا ہے اونوں آکھنا ہے حسین دا خادم. چشتی صاحب نو آکھنا ہے حسین دا دشمن. حسین دے دشمن نے تواڈیاں تھیاں بہناں نو اندر کیتا ہے پردے دے اندر کیتا ہے تواڈی ماں نو پردے دے اندر لے کے آنے تواڈی بہن نو پردے دے اندر لے کے آنے. ہن تواڈا حق بندا ہے اے تے ہو گیا حسین دا دشمن تے حسین دے دشمن والے کام تسی کیوں پہ کردے جے. جیڑا حسین دا خادم ہے انہیں لوکاں دی تھیاں بہناں نو باہر کڈیا الیکشن دے اندر ہے جمہوریت دے اندر ہے کفر دی تعلیم رکھی کفر دی تہذیب رکھی کفر دی وضع قطع ہر ایک شے نو اس کمینے نے اپنایا ہے. اونوں تو آنا پیا ہے کہ حسین دا خادم او کتیا اے تے سراسر حسین دے نال دشمنی ہے. اے تے حسین دا مخالف اے تے یزید نے کام نہیں کیتے جڑا خادم لنگڑا کر گیا ہے. کوئی ثابت کر کے نہیں دے سکدا کہ یزید نے کفار دی تعلیم رکھی ہوئے کفار دی تہذیب رکھی ہوئے کفار دی وضع قطع رکھی ہوئے کوئی معاہدہ نال دنیا تے ثابت کر کے نہیں دے سکدا. لیکن اس کمینے نے جڑا ہے تنظیم المدارس رکھیا وہ تنظیم المدارس کس دا ہے وہ تے انگریزا یہودیاں دا بنیا ہے سارا تعلیم نظام جڑا ہے مدرسے دے اندر رکھی بیٹھا ہے. پھر اج تک نہ وہ کافر دی تعلیم دے خلاف بول رہا ہے نہ کافر دی تہذیب دے خلاف بول رہا ہے نہ کافر دی وضع قطع دے خلاف بول رہا ہے. اونوں تو آنا حسین دا خادم تے تیرا ہن حق بندا ہے جڑے کام او کرے یعنی حسین دا خادم جڑا کام کرے گا لہذا تو بھی وہی کام کر. آدی تی نو کڈ آدی بہن نو کڈ آدی ماں نو کڈ آدے مرتبان نو آکھ اس ٹڈے نو آکھ کہ آدی بہن نو کڈے ماں نو کڈے تاکہ پتہ لگ جاوے کہ حسین دے خادم جڑے نے میدان دے اندر آ گئے ہیں. معلوم ہویا کہ او حسین دا خادم نہیں جڑا اسلامی نظام حکومت اپناون والا ہوے اسلامی تہذیب رکھن والا ہوے اسلامی وضع قطع رکھن والا ہوے او ہوے گا حسین دا سجن. جڑا کافر دی تعلیم رکھے کافر دی تہذیب رکھے کافر دی وضع قطع رکھے او حسین دا سجن کیویں ہو سکدا ہے او تے حسین دا دشمن ہے. ہن معلوم ہویا کہ چشتی صاحب نو تو آکھیا ہی کہ او ہے نے حسین دے دشمن تے خادم لنگڑے تو نو آکھیا ہی تو او ہے حسین دا خادم. لہذا ہن تیرا حق
حق بنتا ہے تو وہی کام کر. ہمیشہ مسلمان مومن دا حق بنتا ہے جڑا اہل بیت نال پیار کرن والا ہے کہ او حسین دے خادم والا کام کرے, حسین دے دشمن والا کام تے نہ کرے. ہن انہاں سیدزادیاں نو باہر کڈیا, کوئی مئی دا لال دنیا دے ثابت کر کے نہیں دے سکدا کہ یزید نے سیدزادی نو گھروں کڈیا ہوئے باہر کڈ کے اونوں لے کے آیا ہوئے الیکشن دے اندر, اونوں لے کے آیا ہوئے عیسائیاں دی چولیاں دے اندر. اے کسے حسین دے خادم کام نہیں کر سکدا, نہ دنیا دے کسے یزید نے کام کیتا ہے. ایک خادم لنگڑے اس کنجر نے کام کیتا ہے کہ سیدزادیاں نو باہر کڈیا تے الیکشن دے اندر آ گیا, تعلیمی میداناں دے اندر لے کے آ گیا. اور ہر محفل دے اندر اج کل محفلاں ہو رہی ہیں لبیک والیاں دیاں, یعنی او بیبیاں نو اکٹھا کر کے محفلاں کرا لیں تو تہاڈا حق بندا ہے تسی سارا جڑا گروپ بنیا ہوا ہے رب سے پھیلاؤ سکیم دے ٹھیکیدار جننے بھی ہے جی سارے بھی آتے بیبیاں نو اکٹھا کر کے ایک مجلس کرو, پتہ لگے حسین دے خادم والا کام ہو رہا ہے. پھر پیچھے کیوں بجدے جی, زبان تے کچھ اور کر دے جے, گھر بیٹھ کے کچھ اور کر دے جے, لوگاں دے سامنے بیٹھ کے کچھ گلاں اور کر دے جے. تہاڈا حق بندا ہے پورا حسین دے خادم والا کام تسی کرو. دوسرا اعلی حضرت عظیم البرکت شاہ امام احمد رضا خان بریلوی رضی اللہ تعالی عنہ آپ سرکار فرماندے نے وہابیاں دیوبندیاں دے بارے من شک فی کفر و عذابہ فقط کفر, جڑا وہابیاں دیوبندیاں دے ایمان دے بارے شک کرے اور انہاں دے عذاب دے اندر شک کرے فقط کفر, انہیں تے کفر کیتا ہے. اسی ثابت کر کے دے سکنے ہیں انہاں وہابیاں نو بھی ٹکٹاں دتیاں نے, پشاور دے اندر مرزائیاں نو بھی ٹکٹاں دتیاں نے, ہر ایک نو انہاں خبیثاں نے ٹکٹاں دتیاں نے. تے کمینیاں جڑا وہابی نو ٹکٹ دے تے میرا اعلی حضرت شاہ امام احمد رضا خان بریلوی رضی اللہ تعالی عنہ آپ تے اونوں جڑا کافر آکھ رہے نے او دار اسلام تو ختم ہو گیا ہے. تے دلیا جڑا اعلی حضرت دے نزدیک مسلمان ہی نہیں انہوں تو آکھدا پیا ہے کہ وہ حسین دا خادم ہے, تے چودا تیری کہ دماغ پاٹ گیا ہے, کی ہو گیا ہے. سیانے صحیح آندے نے جدوں خدا جب دین لیتا ہے عقل بھی چھین لیتا ہے, نہ تواڈے اندر دین ہے نہ تواڈے اندر عقل ہے. او چبلا جی نو اعلی حضرت جیسے لوگ جنہاں نو مسلمان نہ آکھو حسین دے خادم کیویں ہو سکدے ہیں. لیکن مسئلہ ہے وے تسی ہو گیا جی یہودیت دے پٹھو یہودیت دے پیچھے چلدے پے جے. ہن تواڈے جو عقل سوچاں ختم ہو گیا نے, جس بابے نے جڑی بصیرت دتی سی او کھو لئی ہے. ہن تسی آکھدے کہ چشتی صاحب قبلہ جڑے نے دا سادات کرام دے دشمن نے. ایک گل کر دینا, میں نبی دے بڑے بیان سنے نے, انہیں ایک اصول بیان کیتا ہے, ایک قانون انہیں بیان کیتا ہے. انہیں آکھیا جی شاگرد نو ویکھنا ہوے استاد شاگرد نو ویکھنا ہوے تے استاد نو ویکھ لیا کرو, پیر نو ویکھنا ہوے مرید نو ویکھنا ہوے تے مرشد نو ویکھ لیا کرو. ہن جڑی خادم رضوی لنگڑے دی تو گل کیتی ہے کہ او حسین دا خادم ہے. ہن نبی دے قانون دے تحت نبی دے بنے اصول دے تحت تو نہیں پیا بولنا ہے, تیرے جو تیرا مرتبہ ٹڈل پیا بولدا ہے. اونوں آکھیا جا رہا ہے کہ او ہے حسین دا خادم, تو نہیں پیا آکھنا ہے اے تیرا جڑا ہے او مرتبہ ٹڈل اونوں حسین دا خادم پیا آکھدا ہے. جڑا ابتدائی پہلا بیان ہویا سی اس دا پاک پتن دے اندر آندا ہے سانو نیچریت دے نال نتھی تاں کر کے کیتا جا رہا ہے. استاد صاحب جدوں فرمایا سی نا, آپ فرمایا سی کہ انہاں نیچریت دے نال مناظرہ کرایا, یعنی خادم لنگڑے دے جنازے دے متعلق جڑی گل بات ہوئی سی بھی اس تے ہویا مناظرہ. انہیں پھر مرتبہ نے کلپ دیتا, انہیں آکھیا جی سانو نیچریت دے نال نتھی کیتا جا رہا ہے. معلوم ہویا اے بھی اس نو پہلے نیچری سمجھدے سن, لنگڑے نے بھی یہ مطلب ہے کہ نیچری سمجھدے سن, سارے انہاں نو نیچری سمجھدے سن. اور اعلی حضرت دے فتوی دے مطابق نیچری جڑا ہے دار اسلام نو خارج ہے. ہن کافر مرتد نو مسلمان آکھنا تے خود بندہ ایمان دے وچوں نکل جائے گا. تیجو دا پہلے لنگڑے دا مسلمان ہونا ثابت کر, پھر آدھے مرتبان دا مسلمان ہونا ثابت کر. اور مرتبان کے اندر کی آندا ہے چشتی صاحب مینوں تحریری فتویٰ لکھ کے دے دین. میں سنیا ہے کہ چھوٹے چھوٹے مولوی مفتی جڑے نے نا وہ فتویٰ دے رہے ہیں, چھوٹے چھوٹے مولوی مفتی فتویٰ لکھ کے دے رہے ہیں. تو ایڈا بنیا ہے مفتی اربو اعظم استاداں دے بارے آندا ہے, تو مفتی اربو اعظم بنیا ہے تے پھر تحریری فتویٰ میرے بارے لکھ دے کہ کافر ہو گیا ہے. او میں کہیا کجرا تو تحریری فتوی لکھواں دی گل کرنا, اسلامی نظام حکومت آ جائے تیرے جیسے خچر دیاں جی دھونا وڈ دئیے, تو تحریری فتوی نہیں گلاں بیٹا کرنا ہے, روندا پھرنا ہے. اسی تے مجبور ہوئے پیاں. تو اگر ہمیں اعلی حضرت دی نگاہ دے اندر ہمیں اعلی حضرت دی نظر دے اندر نہ تو خادم رضوی تیرا مسلمان ثابت ہوندا ہے, نہ تیرا مرتبان مسلمان ثابت ہوندا ہے. تحریری فتویٰ لکھواویں تے اسی لکھن نوں تیار ہاں, جتھے بہ میں ساڈے نال گل کریں اعلی حضرت دی نظر دے اندر تسی اپنا مسلمان ہونا ثابت کر دو, اسی ساری زندگی تہاڈیاں جُتیاں کھول کے پیندے رہاں گے. لیکن تہاڈا اپنے واسطے مسلمان ثابت کرنا انج مشکل ہے جویں لوہے دے چنے چبانے مشکل نے. ہن بھائی دی تو لوہے دے چنے چباویں گا, سولی دا پھندا گل دے اندر پاویں گا, لیکن انہاں گلاں دا تو جواب نہیں دےویں گا. تیرے مرتبان دی گل کرنا او آکھنا ہے کہ مینوں تحریری فتویٰ دتا جاوے, میں آکھنا وا اسلامی نظام حکومت آ جاوے, تیرا سی سر اڑا دی, تو فتوی منگدا پھرنا ہے. تو گل کیتی حسین دے خادم ہون دی, اس کنجر دا خادم ہونا تو ثابت کر دے. نہیں سرا سر دے تی چلو کافر نو حسین دا خادم آکھ دیونا ہے تے حسین دے نال دشمنی ہے, حسین والیاں دے نال دشمنی ہے, اسلام دے نال مذاق ہے, شریعت دے نال مذاق ہے. جڑا اعلی حضرت دی نگاہ دے اندر مسلمان نہیں دی چلا کافر ہے, او کیویں حسین دا خادم ہو گیا؟ اے تا اعلی حضرت کو پوچھی بھی تواڈے بارے اعلی حضرت کی کہندا ہے. اور اعلی حضرت نے بابیاں نو آکھیا کہ او من شک فی کفر و عذابہ فقط کفر, جڑا انہاں دے ایمان دے اندر شک کرے گا, انہاں دے عذاب دے اندر شک کرے گا, او ہو جائے گا کافر. لہذا خادم رضوی
وہابیاں نو آندا سی ساڈا انہاں نال اختلاف ایویں جویں امام احمد بن حنبل دا، امام شافعی دا، امام مالکی دا ہے، جڑے ساڈے امام ہیں انہاں دا اختلاف انج ہے، خادم رضی دا اختلاف ساڈے نال انج، وہابیاں دا اختلاف انج ہے جویں ساڈے امام اعظم دا، امام شافعی دے نال، امام مالک دے نال، یعنی انہاں دا سی فروعی اختلاف ہے۔ تے میں آکھنا او سمجھدا سی انہاں نو مسلمان تے مومن وہابی تے امتیاں نو انہاں نو پھر ٹکٹ بھی دتے نے، لہذا اعلی حضرت فرمایا جیڑا انہاں دے ایمان دے اندر شک کرے گا فقط کفر، اس نے کفر کیتا۔ ہن پکی ٹھکی گل ہے، لنگڑا تے گیا، لنگڑا تے ہو گیا کافر، ہن پیچھے بچ گیا تیرا ڈڈل۔ ہن جینو اعلی حضرت کافر آکھن اونوں آکھے حسین دا خادم تیرا مرتبہ، تے اعلی حضرت دے فتوی دے مطابق پھر تے لازمن بات تے بھی جڑا حسین دا خادم ہوے گا، حسین دے خادم دا کردار نو مننا پوے گا، گفتار نو مننا پوے گا، اون دے کول نو مننا پوے گا، اون دے فعل نو مننا پوے گا۔ خادم نے جو اتحاد وابیاں نال کر لیا او تے ہو گیا حسین دا خادم، تے تیجو دا جڑا تیرا مرتبہ نے اونے اون دے نال اتحاد کر لیا، لہذا اون دے نزدیک بھی یہ فروعی اختلاف ہو گیا، دوویں گئے ہن مرتبان بھی گیا اللہ دے فتوی دے مطابق، خادم لنگڑا بھی گیا۔ ہن پتر اوتے بیٹھ کے جڑا تا چھڑکنے وجائے کر، ویسے تینوں میں آنا بھی تو اس کام وچ نہ آ، جویں تو بیلدار ہے بیلدار بن کے رہ، تیرے واسطے سونا کام ہے، یہ انہاں کاماں والے نہ ہی کر، تو ایویں جڑا ٹنگیا جانا ہی کسے دن، پھر میں روکدا پیا تے انہاں کاماں والے نہ۔ دوسری گل کر دینے آدھے نے چشتی صاحب جنہیں نے سادات دے دشمن نے، چشتی صاحب سادات دے دشمن نے، کہ اعلیٰ حضرت سرکار نے سادات دے بارے فرمایا ہے جڑا سادات دی محبت نہیں رکھدا وہ ایمان و فارغ ہے، وہ دا ایمان ہی کوئی نہیں۔ ہون نبی دی دے میں بڑے بیان سنے نے، لیکن ماریاں ساریاں انہیں کھچا نے، اون دی ایک گل انہیں اعلیٰ حضرت دے فتوی دی کیتی ہے، میں وہ پیش کر کے گل نو ختم کر دینا وا۔ وہ آکھدا جی سادات دی محبت ایمان ہے، سادات دی نال بغض اے ایمان نہیں، یعنی بندہ ایمان و فارغ ہو جائے گا سادات کرام دے نال بغض رکھے۔ اعلیٰ حضرت نے فرمایا سید دی سیادت دی وجہ تو، سید دی سیادت دی وجہ تو جڑا دا ان دی تعظیم ہر ایک مسلمان تے فرض ہے۔ میں اس کتے نو آنا کتیا جڑا ساڈا دعویٰ جنوں تو ہاتھ ہی نہیں لایا، جنوں تو چھیڑدا رہے ہو ساڈا دعویٰ ہی نہیں، ساڈے بزرگاں نے ایک بیان سنا، ساڈے اسلاف ساڈے مقررین کسے ایک دا بیان سنا جس دے اندر انہوں نے فرمایا ہوئے کہ سادات دی جڑی اسی توہین کرنے آ یا انہاں واسطے الفاظ بولنے ہیں انہاں دی سیادت دی وجہ تے انہاں دے خون رسول دی وجہ تو اسی لفظ پہ بولنے ہیں، بے معنی ساڈا تے اے ساڈا مذہب ہی نہیں، نہ سی اس تے کلام کیتا ہے۔ ہاں جڑی اسی گل کیتی ہے وہی سید اعلی حضرت نے اپنے فتاوی رضویہ شریف دے اندر بیان فرمایا ہے، اسی آنے جدوں سید بن جاوے بد عقیدہ، جدوں سید بد عقیدہ بن جاوے پھر اودی توہین بھی کرنی چاہیے، تذلیل بھی کرنی چاہیے۔ ملفوظات اعلی حضرت دے اندر اعلی حضرت نے فرمایا کہ سید نو اونچی جگہ تے کھڑ کے تے اونوں انج چھڑکو جویں دھوبی کپڑے نو پیا چھڑکدا ہے تاکہ سارے دے سامنے پتہ چل جاوے کہ بد عقیدہ بن گیا۔ اور اعلی حضرت نے فتح رضویہ شریف دے اندر اے میرے ہاتھ دے اندر 22 جلد آپ سرکار نے فرمایا وے کہ جیسا کہ سید دے بارے فرما رہے نیچری ہو جاوے، قادیانی بھی ہو جاوے، وہابی غیر مقلد ہو جاوے، فرمایا ان کی تعظیم حلال ہے، یعنی سادات دی جدو وہابی دیوبندی بن جاوے اسی طریقے رافضیہ دے بارے حکم ہے نہ کہ ان کی تعظیم حلال ہے بلکہ توہین کی بلکہ اس کی تکفیر فرض ہے۔ جدو سید بد عقیدہ بن جاوے کتیا تسی اپنا عقیدہ اہل سنت ثابت کر دو، ساری زندگی تہاڈیاں جُتیاں کھول کے پیواں گے، لیکن تسی یہ کر نہیں سکدے، تہاڈے واسطے کرنا بڑا مشکل ہے۔ اے سید اعلی حضرت دا فتوی ہے، فرمایا جدو سید بد عقیدہ بن جاوے اون دی تعظیم حلال نہیں، اس دی توہین لازم ہے، توہین اس حد تک کرو بلکہ اس تے تکفیر دا فتوی لا دو۔ میرے شیخ مکرم استاد مکرم مفتی محمد فضل احمد چشتی صاحب دا یہی مذہب ہے، اور میں نویدہ نو آکھنا تو اپنے شیخ دا مذہب اہل سنت دے اندر داخل ہونا ثابت کر دے۔ دوسری گل حسین والے تے خطا دی نسبت کرن والا ہو گیا گستاخ۔ میں پوچھنا وا اس دنیا کائنات دے اندر کیا خدا رسول دا گستاخ دنیا تے نہیں؟ رسول دا گستاخ دنیا تے نہیں؟ امام علی مقام دے گستاخ دے خلاف تے زبان کھولی جا رہی ہے۔ کتیا جڑا یہودی بیٹھا ہے نبی دے دین دا دشمن ہے، اللہ دے قرآن دا دشمن ہے، کتیا اس دے خلاف تے زبان کھول۔ آج کل تہاڈا ایک بیان نہیں آیا جڑا رسول دی عزت تے بکواس بازی کرے، رسول دی عزت تے زبان درازی کرے، او کتیا تہاڈا ایک بیان انہاں دے خلاف نہیں آیا۔ کیا چشتی صاحب نے امام علی مقام والے اجتہادی خطا دی نسبت کر دتی لہذا گستاخ بن گئے نے تواڈے نظریے دے مطابق؟ لہذا امام علی مقام دا گستاخ سب تو بڑا گستاخ ہے، یعنی ہن ایک ہے نبی دا گستاخ، ایک ہے غیر نبی دا گستاخ۔ نبی دے گستاخ نو پیچھے کر دینا اور غیر نبی دے گستاخ نو اٹھا لے جانا، تیجو دا یہی تے کفر ہے۔ اور کی اللہ رسول دے گستاخ نو چھڈ دینا، اے تے پھر خالق نو چھڈ کے تے مخلوق نو ترجیح دے دینا، اے تے کفر ہے۔ اور کفر دے سنگ اگدے نے پتر ساڈے نال بہت تانوں دسیے کہ تسی مسلمان بھی ہے جے کہ نہیں، تسی کیڑیاں گلاں نال روندے پھردے ہو، اے تے وقت دسے گا۔ اگر تواڈے اندر کوئی ہمت ہے، جرأت کسے دے اندر ہے، میں پہلے کلپاں دے اندر ہی آکھیا سی کہ ساڈے سامنے تے کرو، ساڈے سامنے بہو تے سی آندے نے اسی مناظرہ کر رہے ہیں،
مناظرہ کر رہے ہیں مناظرہ کر لے مناظرے تاکہ دے آندے نے دنیا اندر کافر ایک اسی تانوں اسی لبے ہاں اسی کافر لبے ہاں میں پھر تینوں الزاماً جواب دیواں گا کتیا حسین دے دشمن خالی اسی تانوں لبے ہاں دنیا دے اندر حسین دے دشمن ختم ہو گئے نے جے کافر تسیاں دے جے دنیا دے اندر اسی ہاں کہ سانو تسی مناظرے دا چیلنج کردے مناظرے دا چیلنج ہو رہا ہے دنیا دے کافر اسی نبی دی کہندا ہے آندے دنیا دے کافر اسی تھوڑے رہ گئے ہور بھی تے بتھیرے ہیں ہوراں دے خلاف بولو او میں نہ کتیا تیرے بکول اگر حسین دے دشمن تے حسین دے دشمن ختم ہو گئے تو ہوراں دے خلاف کیوں زبان نہیں کھولدا پھر بول انہاں دے خلاف جڑا تو مناظرہ پاک بدن کیتا سی اون دی حقیقت میں جاننا اودے اندر میں ساں تو یہ گلاں نہ کھلائیں نہ تو ذاتیات والے پاسے آ پھر اگے عبدالرحید آندا ہے دیکھیے خادم رضوی کو کہتے ہیں یہ فسادی ہے اس نے فساد برپا کر دیا دھرنے دے دیے یہ کر دیے وہ کر دیے تم نے اپنے مامے کے جب باری آئی تھی تم نے دھرنا نہیں دیا تھا اپنے پیر کی باری آئی تھی جب پیر کا مطلب ہے کہ وہ ہوئے تھے ادھر قید تو پھر تم نے باہر نہیں نکلے تھے تم نے جلسے جلوس نہیں کیے تھے تم نے روڈ بند نہیں کیے تھے تم نے دھرنا نہیں دیا تھا میں انہوں آکھنا کٹیا الفاظ ایک ہونے دے نال حکم ایک نہیں ہو جاندا تو کیتے الفاظ ایک ہونے دے نال حکم ایک کہ تہاڈا بھی دھرنا سی انہاں دے بھی دھرنا سی لہذا حکم ایک لگ جائے گا او دھرنا ہی حرام ہو گیا تہاڈا دھرنا بھی حرام ہو گیا میں ایتھے تینوں گل کرنا الفاظ ایک ہون تے لہذا حکم ایک ہو جائے گا لہذا تو کھوتی دا دودھ بھی پیتا کر کتی دا دودھ بھی پیتا کر کیونکہ مجھ دے دودھ تے لفظ دودھ دا بولیا جاندا ہے کھوتی دے دودھ تے لفظ دودھ دا بولیا جاندا ہے اور جڑا ہے مجھ تے گاں دے دودھ تے لفظ بولیا جاندا ہے اور سور دے گوشت تے بھی لفظ گوشت دا بولیا جاندا ہے مجھ دے گوشت تے لفظ گوشت دا بولیا جاندا ہے ہن میں تینوں آکھاں گا دودھ کھوتی دا دے مرتبان دی دل نو بھی پلا تے تو بھی پی لہذا سور دے کباب مرتبان نو بھی بروسٹ کر کے کھوا تے تو بھی کھا تاکہ لفظ ہو گیا ایک لفظ ایک ہون دے نال حکم ہو جاندا ہے ایک لہذا گوشت مسلمان کھاندے نے لہذا تہاڈا حق بندا ہے تسی بھی کھاؤ کیونکہ گوشت دے کے حکم ایک ہو جائے گا اسی طریقے نال اگر تو آکھی کہ الفاظ ایک ہون دے نال حکم ایک نہیں ہوے گا اے میں کہاں گا کتیا اوتھے جو تو بول گئے ہیں اوتھے تینوں گل کیوں بول گئی ساڈے دھرنے اور انہاں دے دھرنے دے اندر فرق نہیں آیا تے نظر اسی کسی دا جانی نقصان کیتا ہوئے اسی کسی دا مالی نقصان کیتا ہوئے اسی کسی دا ایمانی نقصان کیتا ہوئے کسی نو ایک انگل دی تکلیف دیتی ہوئے تو سانو دس اسی ثابت کر سکنے ہیں مسلمان بیبیاں تڑپ تڑپ کے مر گئے نے دی چودا اے کیڑا اسلام ہے اے نو علی حسین دا خادم پیا آکھنا ہے ڈوب کے مر جا کسی گٹر دے اندر کتیا پھر دھرنے دی گل کیتی ساڈا دھرنا اسی انہاں تو اے مطالبہ نہیں کیتا جی سانو اسلام چاہیے کوئی مائی دلال ساڈے ایک بیان وچ ثابت کر کے نہیں دے سکدا اسی انہاں کول گئے ہوئی اسی انہاں نو آکھیا سانو اسلام چاہیے تی چودا تسی تے گئے کافراں تو اسلام لین سانو اسلام چاہیے سانو کل نو بیان کر کے گل نو ختم کر دینا وا اس وحیدی کنجر رہا گیا کہ خادم لگنا حسین دا خادم ہے تے چشتی حسین دا دشمن ہے چشتی صاحب قبلہ حسین دا دشمن کس نظر ہے کس نقطہ نظر دیتا تھا کیا کہ امام علی مقام علی خطا دی نسبت ہوئی تے لہذا وہ اعلی حضرت نے قرآن مجید دے اندر سورۃ شعراء دے اندر کیتی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام کی طرف کتیا دے چشتی صاحب گستاخ ہے امام علی مقام بن دے نے پھر اعلی حضرت گستاخ ابراہیم خلیل اللہ بن دے نے اگر تو انہاں نے حسین دا سجن اور حسین دا نوکر آکھنا ہے پھر تو کڈ دی تیاں نو کڈ دی بہناں نو کڈ مرتبہ نو آکھا دی تیاں نو کڈیا دی بہناں نو پتہ لگ جائے حسین دے خادمت تے عمل تے ہو رہے ہیں انہاں دے پیچھے چل کے زندگی بسر کر رہے ہیں لہذا چشتی صاحب نے اگر امام علی مقام دے گستاخ نے تے پھر اعلی حضرت بھی گستاخ بن جان گے ابراہیم خلیل اللہ دے اور تو حسین دا سجن آکھیا خادم لنگڑے نو اودے پیچھے زندگی بسر کر تو ترنے دی گل کیتی او دی چودا پھر تے میں الزامن جواب دینا وا تحقیقی جواب تینوں پھر دیواں گا لفظ ایک عمر دے نال حکم ایک ہو جاندے نے پھر سور دا گوشت بھی کھادا کر آپ بھی کھا اپنے پیراں نے بھی کھوا نبی دے نے بھی کھوا نصیرے نے بھی سارے نو کباب بنا کے کھوا کیونکہ الفاظ ایک عمر دے نال حکم ایک ہو جاندا ہے کھوتی دا دودھ آپ بھی پی آدے پیر نے بھی پلا آدے باقی استاداں نو بھی پلا ساریاں نو پلا تاکہ الفاظ ایک عمر دے نال معنی ایک ہو جاندا ہے حکم ایک ہو جاندا ہے لہذا تینوں میں انی کو گل کراں گا بندے دا پتر بن کے تمیز دے اندر رہ جا تینوں اج تک میں ہاتھ نہیں لایا تیری میں بڑی بڑی گلاں سنیاں نے میں سوچدا تھا کہ ہلکا ہو گیا لیکن بنیا پیا ہے سیاں نے بن کے رکھیا ہے بس جتھے گردوارا مندر ہے اوتھے رہندا ہے انہاں نے بن کے رکھیا ہوا اوتھے رہندا پیا ٹھیک ہے لیکن تو جدوں ہلکا ہو کے لوکاں نوں وڈن لگیا تا پھر اسی اعلی حضرت اللہ جڑا خنجر چکاں گے تو اے جاننا ہے کہ اللہ جل شانہ نے جے اعلی حضرت نوں قلم بے مثال دتا سی تے چشتی فقیر نوں بھی تے اللہ جل شانہ نے ایک زبان خاص عطا کیتی ہے تسی جان دیو اعلی حضرت دا قلم چلدا سی لوکاں دی تلوار جویں تلوار چلدی سی لوکاں دی تونا وڈ کے رکھ دیندا سی تے اے بھی تسی جان دے کہ اللہ جل شانہ سامنے خاص زبان دتی ہے تواڈے تو بچے نہیں جانی کیونکہ تسی گالاں کردے نے تا گالاں کڈ گڑ کے ایک آکھے گا چشتی فلاں کتے نے گالاں کڈن کے سامنے اتوں تے لے کے تھلے تک سارے گال کڈن کے جی کتے دی گال انہاں دی مشہور ہے چٹ بعد اے آکھن گے جی اسی تانوں گال نہیں کڈی اسی گال نہیں کڈی انہاں دے بیان سنو ایک کتا آکھے گا سانو پھر بیان والا بولے گا کہ اسی گال کیوں کڈی کوئی ایک گال ہی نہیں کڈی میں آکھاں گا کتا اگر تواڈے نزدیک گال نہیں گا پھر میں آکھاں گا متدثر جا تو لے کے تھلے تک سارے کتے نے کیونکہ تواڈے نزدیک تے کتا گال ہی نہیں متدثر جا کتا مرتبان کتا نویدی کتا نصیری کتا وحیدی کتا سارے تسی کتے جمع ہوئے کیونکہ کتا کسی نزدیک گال ہی نہیں
تسی ایک نعرہ مارے گا آکھے گا یزیدی کتے ہو سانو آکھے گا یعنی سانو مخاطب کر کے کتا آکھن گے اور پھر دوسرا بیان جڑا کر رہے ہو کہ اسی گال تے نہیں کڈی کوئی گال تے نہیں کڈی معلوم ہے انہاں دی کتا گال تے نہیں پھر میں کہوں گا اتو تے لے کے مدثر شاہ تو لے کے سارے کتے جمع ہوئے جی جنوں چاہندا ہے جس وقت چاہندا ہے کہ پونگڑا شروع کر دیندا ہے تو انہوں غصہ نہیں کرنا چاہیے ٹھنڈے دل دے نال یہ قبول کرنا چاہیے کہ اسی کتے ہیں پھر ایک گل میں اور کر دینا آندے نے بھی ساڈے خلاف کوئی بولے تا تے اسی دا جواب نہ دی ایک ہی سمجھدے نے کہ اس دی ساڈے کی حیثیت کوئی مطلب ساڈی گل دا جواب نہیں آ رہا ساڈی تواڈے نزدیک کوئی حیثیت کوئی نہیں میں آکھاں گا پھر ایک گل کر کے پھر آندے میں چشتی دے خلاف بولیا چشتی دے خلاف بولیا تے چشتی میری اج تک گل دا جواب نہیں دیتا کتیا میں تینوں پھر آکھاں گا تے تو ساڈے بزرگاں دے پیشاب دے نال لگ جاویں تے اسی اپنے بزرگاں دے پیشاب ہی توہین سمجھاں گے بھئی ایسا کمینہ کتا ساڈے بزرگاں دے پیشاب دے نال کیوں لگ گیا ہے تو گل اتاں کردا پھرنا ہے تو آ میدان دے اندر تینوں اسی دسیے غلط زبانی جھوٹ بولنا کذب بیانی سب کچھ چھڑ دو تواڈے واسطے چنگا ہے کیونکہ آکھیا جاندا ہے کہ جھوٹ مارن واسطے بخاری شریف دے مطالعے دی لوڑ نہیں جھوٹ مارن واسطے نہ کوئی لائسنس ویکھدا ہے تھوڑے جھوٹ مارے کولوں کی کریے تسی مذہب ایسے دے اندر چلے گئے جے جس دی بنیاد جڑی ہے وہ جھوٹ ہی جھوٹ ہے یار زندہ صحبت باقی وما علیہ